جی میں آج کل کئی ساڑے نوجوان کورس انہوں نے انجینئرنگ دا کیتا ہے لیکن وہ اڈے انجینئرنگ والے پاسے نہیں ویندے وہ ذہنی انجینئرنگ والے پاسے آندے ہیں۔ بھائی آپ مہربانی کرو ذرا دساؤ تساں صرف کہندے کول پڑھا ہے نحو کہندے کول پڑھا ہے اگر صرف نہ پڑھنا ہویا تو ان غلطیاں کرے نا جی میں عربی عبارت وچ غلطیاں کر دیں محض اردو مطالعے دے پیش نظر جب تک تساں تمام اہل تحقیق دی کتاباں نہ پڑھ سو تو انہوں تک کئی کتاباں دا نام سیدھا نہیں تساں لیندے بیٹھے ہوندے ریکارڈنگ تو تساں وائرل کر چھوڑی پوری دنیا دے وچ جا رہی ہے۔ تو میرے دوستو محبوب علیہ السلام نے قیامت دی علامات چیز دسائی آئی وقت اساں سنی جڑے لوگ ہیں بڑے بھولے بھالے واقع ہوئے ہیں تمام باقی لوگوں دے مقابلے چ۔ قرآن نے سانو درس دیتا ہے کہ سچا مومن کون ہویا کرتا ہے۔ قرآن پاک فرماتا ہے کہ اہل ایمان دی جو سچا صحیح مضبوط مومن جس نو اللہ پاک مومن فرماتا ہے او ہویا کرتا ہے کہ جس لئے ساری آیات انہوں دے سامنے ذکر کیتیاں ونین لم یخروا علیہا سمم و امیانا تا اندھے بن کے اور بہرے بن کے ساری آیاتاں دے ڈھے نہ پوین بلکہ سنن تو بعد غور و فکر بھی کیتا کریں۔ اسا ساری زندگی سنیت دے گھر وچ پیدا ہوئے ساری پچھلی زندگی سنیت ہی گزاری لیکن ساری تربیت یہ ہے اور معاملہ اور ماحول اس طرح بن چکا ہے اگر کوئی سانو آکھے جی قرآن پاک دی فلانی آیت چ مسئلہ اس طرح ہے اسا دیں ساری امت ہی گمراہ سارے باپ ڈاڈا ہی گمراہ ہے سارے تے سارے علماء سارے اصفیاء اولیاء اللہ یہ ٹھیک نہ یہ جڑا آدھا بیٹھا ہے نا قرآن پڑھ کے بیٹھا ہے ٹھیک ہے۔ اللہ دے بندیو قرآن پاک دی اللہ پاک دا واضح 15ویں پارے سورہ بنی اسرائیل ارشاد گرامی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ اسا جو کچھ بھی قرآن چوں نازل فرمیندے وہ شفا ہدایت اور رحمت مومنین واسطے لیکن ظالمین جس لئے قرآن نو پڑھ دیں انہاں دے نقصان اور خسارے مزید قرآن اضافے دا ذریعہ بنویندے۔ اچھا بھئی جیڑے بندے دا جگر بالکل صحیح کام کر رہے ہوئے بالکل صحیح خون بنیندہ ہوئے صافی خون جدہ میدا بالکل صحیح کام کر رہے ہوئے جو اعلیٰ خوراک کھاسو ہضم کر سی جزو بدن جگر اپنی ڈیوٹی دے سی خون مصفہ بن سی جسم دی دوڑ سی نویں توانائی انرجی زندگی بڑھوتی سارا کچھ ہو سی لیکن جڑے بندے دا میدا بھی ٹھیک کام کرنے ہوئے جگر بھی صحیح کام نہ کر رہے ہوئے اس نور تو ساکھو میں تا جی اس نو او خوراک کھامنی ہے جڑی MBS محمد بن سلمان کھاندہ ہوندہ ہے سعودی عرب دے اس خوراک کوئی شک نہیں تساں دیسی بکرا گھارچ پالا آئی اس نو تساں آلہ تو آلہ چارہ اور گھا کھوایا آلہ تو آلہ تساں خوراک اس نو دیتی بڑے بڑے بادام اس بکرے نو کھوائے ہر نعمت تساں آلہ قسم دی کھوائی لیکن کھوائی کس نو اگر وہ آلہ ترین کھانا آلہ ترین خوراک اگر تساں صحت مند بننے جدہ میدا بھی صحیح جگر بھی صحیح سارے معاملات صحیح اس نو کھویسو ادھی صحت طاقت اضافہ ہو سی انرجی اضافہ قوت اضافہ ہاں جی لیکن اگر اوہ تساں جندی اخلاط اربع چو کوئی خلط صفراوی مادے اور سوداوی مادے جندو تے غالب آئے کھلوتے ہیں اگر اس نو کھویسو وہ اودے واسطے ہلاکت و تباہی دا باعث بنسی اور صفراوی مادے والا کھاسی تو جناب او تباہی و بربادی جگر یرکان اچ مبتلا اور جناب سوداوی مادے والا کھاسی تو سارا جناب بلغم بن کے ٹی بی دا باعث بن کے اودے واسطے جگر پھیپڑیاں دی تباہی دا موجب بنوے سی نتیجہ یہ ہے خوراک دے صحیح ہونے کوئی شک نہیں ہوتا تسا زیر نگرانی بنائی آئی ساری لیکن جڑی مشین اچ پائی نے نا اس مشین دا ٹھیک ہونا ضروری ہے تاؤں صحیح ریزلٹ دے سی بارش تا ایٹ اے ٹائم برستی اللہ تعالیٰ دے حکم دوتے آسمان دی طرف ہک کے بادل دے ٹکڑے دے وچوں لیکن جڑی ساڑی ہک دیوار ہے اس دے اندر اسا اپنے گھر والے پاسے بڑا گراسی پلاٹ بنائے ہوئے ادھو جناب بڑے چمبیلی یاسمین ساڑا قومی پھولے او اساں اگائے ہوئے ادھو گلاب مختلف اقسام دے اساں لائے ہوئے یہ بلیک روز ہے یہ جناب پنک روز ہے یہ وائٹ روز ہے سارے ہو گئے ٹھیک ہے جی اور کئی قسم دے اقسام دے اساں پھول وغیرہ لائن وہ بارش ہکے بادل دے ٹکڑے چو دیوار دے اندرونے والے پاسے جتے ساڑے گھر دا پائن باغ ہے اور جناب ادھو سارا سہن اور ادھو اساں گراسی پلاٹ پھل پھل لائے ہوئے اتھے وہ بارش آ رہی ہے
تو انہاں پھلاں دی نگہت دے وچ ہور اضافے دا باعث بنے. نگہت بھی بڑھ رہی ہے، نزہت بھی بڑھ رہی ہے پھلاں دی. بارش رکھ دی ہے، سارا چمن لہلا رہے ہوندے، دھل بیندے، صاف ستھرا، خوشبوواں ہور زیادہ آ رہی ہوندیاں، دیکھنے چ حسن و جمال، اکھاں نوں تراوت حاصل ہو رہی ہے. اور اس سے دیوار گھر دی دے باہر والے پاسے اساں اپنا کوڑا دان، کوڑے کرکٹ دی ڈھیری، گھر دی جیڑی صفائی جھاڑ جھکاڑ وہ دیوار تو پار سٹ دے. ہن او دیوار دے ایک پاسے ڈھیری ہے جد وچ کوڑا کرکٹ ہے، گھر دا سارا اندر آنے پاسے باغے ہکے بادل چو ایٹ اے ٹائم پانی دے قطرے آ رہے ہیں. باغیچے تے آندن تو دے پھلاں دی رونق چ اضافہ، پھل باڑی چ برکت، نزہت اور نگہت چ اضافہ. لیکن اس سے بادل دے پانی دے قطرے دیوار تو پار گندگی دے ڈھیری جا رہے ہیں. او دے تعفن دے وچ، بدبو دے وچ، او دی سنڈیاں دے وچ، او دے کیڑیاں دے وچ ہور اضافے دا باعث بن رہے ہیں. ہن میں دساؤ یہ بارش دا قصور ہے یا اگوس ظرف دا قصور ہے جد وچ بارش ویندی پئی ہے؟ ہاں جی تساں آکھ سوچیے تو بارش ہی ٹھیک نہیں، اس نے تو جناب اس ڈھیری دے سنڈیاں پیدا کر چھوڑیاں، یہ دے وچ کتنی تعفن اور سمیل بڑھا چھوڑیے اس بارش نے. اساں آکھ سو اگر بارش دا قصور ہویا تو پھلاں والے پاسے دیوار تو پار کیوں اتنی رونق بڑھ گئی ہے؟ صحت مند بندے نو اعلیٰ خوراک کھواؤ دا جزم بدن بن دیئے، قوت انرجی دا باعث بن دیئے، زندگی چ اضافے دا باعث بن دیئے. اوہ اعلیٰ خوراک تساں غلط میزے آلن، کمزور میدے آلن کھواؤ دی تباہی دا موجب بن ویندیے. جگر دے مریض نو کھواؤ دی تباہی دا موجب بن ویندیے. خوراک چ کمی نہیں، اصل ظرف چ خرابی ہے. بھئی میرے دوستو اس وقت قرآن نے فرمایا، قرآن تا ہدل للناس، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدل للناس وبینات من الہدا والفرقان. یہ ہدل للناس ہے، تمام انسانہ دی ہدایت واسطے آیا ہے. لیکن ہدل للمتقین، قرآن تو نفع اور فائدہ اٹھے سن تو صرف متقی لوگ اٹھے سن. اور متقیاں دوی تو سب تو پہلی چیز ہی میں دو آیتاں چو دسایا ہے، محبوب دا ادب اور شاعر اللہ دا ادب ہے پیا.